السلام علیکم. جی الحمدللہ ساری ٹیم نکلنی ہے استاد ساڑھے نال اس مسجد نے تے نال ساڑھے نال حاجی عبدالواحد صاحب نثار ضلع ہے، احسان ہے، زید علی خان ہے، مبشر ہے، صدیق معاویہ ہے، عثمان ہے، وسیم بھائی ہے تے یاسر بھائی. اصل ٹیم انشاءاللہ 2 ٹیماں بن سن تے کرنج وانج کے انہوں نے حالات ویکھ کے اس نے مطابق انہاں اسی انشاءاللہ دیساں ترتیب کر کے انہاں دیساں ٹوکن جاری کرساں. بس ٹھیک ہے انشاءاللہ جی. اسی انشاءاللہ ٹوکن انہاں جاری کرساں تے اچھا پرانا گودام ہے اس میں ترتیب نال انہاں تک انشاءاللہ پہنچی انشاءاللہ. ساڈے سے دعا کرو اللہ پاک اساں مستحق تک چیز پہنچانے توفیق دے. آمین. باقی انشاءاللہ سارے اخلاص کی نیت نال نکلے ہیں، کتنے دور آئے ہیں کہ آپ لوگ مسلمان پراؤں انہوں نے مدد آتے آئے ہیں. جنہوں نے تعاون کیتے انہوں نے بھی شکریہ ادا کرنا ہے کہ ایسا محنت نہ ایسا خدمت کا موقع دیتا ہے. دعا کر